شاید ہن میتھوں آیا نہیں جانا، اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا، جہازاں دا خرچہ بنایا نہیں جانا، پر چھیندا دل وی تے میتھوں منایا نہیں جانا۔ بابے سمسام نو کوئی آنا اکھائی پیار سنگھ، جدوں بابے سمسام برینا آخری وارا گینا، بابے سمسام دے ہاتھ پیر کمزور ہو گئے۔ بابے سمسام نے ویکھیا کہ میں بڑھا ہو گیا، ان بابے اوران کولوں ریانا گیا، ہائے آندے نے اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا۔ اوے بیت اللہ نو ویکھیا تے بابے روندے اتھرو جا پے، ہڈیاں کمزور ہو گئیاں، داڑھی چٹی ہو گئی۔ علماء تشریف فرمانے بابے سمسام نے اپنے وجود والے ویکھیا تے رو پے، آندے نے اللہ شاید ہن اتھوں نہ باہر آن لگیاں، آندے نے اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا، اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا، جہازاں دا خرچہ بنایا نہیں جانا، پر چھیندا دل وی تے میتھوں منایا نہیں جانا۔ اللہ جدوں ویندا اے لوکاں نو کر دے حج دی تیاری، میں میرا دل کر دے کھمب لاواں کس دے تے ماراں اڈاری، مینوں ریجھ مکے مدینے دی باری، والاواں کیویں والایا نہیں جانا۔ اللہ سونے اللہ آپ ہی میرے تے ایک احسان کر دے، آمین کہہ دیو۔ اللہ ساڈے ہوتے جنہیں بیٹھے نے مالکا، اللہ ساڈے ہوتے بھی ایک احسان کر دے، ساڈے مکے مدینے رہن دے انتظام کر دے۔ اوے نیک بیٹھے ہو اللہ دے بیلی بیٹھے ہو، تسی آمین چلا کو، ہو سکتا ہے تواڈے کسے دی آمین نال میرے ورگے گنہگار دا بھی کام بن جائے، تسی پیار نال آمین کہنا ہے۔ اللہ ساڈے اوتے اللہ ایک احسان کر دے، ساڈے مکے رہن دے، ساڈے مدینے رہن دے انتظام کر دے، حکومت تیرے آیا نو اے فرمان کر دے، اس نو نہ کڈو، اس تو جایا نہیں جانا، بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا۔ اللہ سونے اے جن آئے نے انہاں سارے نو مکے دیاں بھی زیارتاں کرا دے، مدینے دا بھی دیدار کرا دے۔